السلام علیکم میرے بھراؤ، جتھے جتھے وی آئے ہو، اللہ تہانوں سکھ دیوے۔ تے آہ نا میں کوئی قطعے لکھے نیں تے حافظ صاحب تہانوں پسند آؤن گے۔ ہاں جی۔ ویکھو کیسے کیسے رنگ وٹاؤندے نیں، ویکھو کیسے کیسے رنگ وٹاؤندے نیں۔ واہ۔ کی سن اوہ تے کی کجھ بننا چاہندے نیں۔ پیو دے لک تے اوہو ای اک لنگوٹی اے، ون سونیاں پینٹاں پتر پاؤندے نیں۔ واہ۔ ون سونیاں پینٹاں پتر۔ مٹ گئے انور سارے فرق آوازاں دے، مٹ گئے انور سارے فرق آوازاں دے، کاں بن گئے نیں اج کل پتر بازاں دے۔ گھر مریداں بھکھ دے بھنگڑے پیندے نیں، پتر پیر دے پلدے نیں وچ نازاں دے۔ ایہہ بازاں دا کم نہیں بنیرے تے بہنا۔ واہ۔ شوکت صاحب، جی، جی۔ ایہہ بازاں دا کم نہیں بنیرے تے بہنا، تے کاں وانگ بالاں توں کھوہ ٹکڑے لینا۔ شہبازاں دی انور پرواز اچی، اسماناں تے اڈنا، چٹاناں تے رہنا۔ فقیراں دی نگاہ وچ، اگلا قطعہ جی، فقیراں دی نگاہ وچ مال تے امیری کجھ نہیں، جیہڑی زندہ اے نذرانے دے سر تے پیری کجھ نہیں۔ تے حق مزدور دا کھانا برا سمجھاں میں انور، جیہڑا مالک دا چوری مال کھاوے سیری کوئی نہیں۔ خدا حافظ۔